نبی معجزات لے کے آئے نے، اے معجزات بن کے آیا ہے۔ سارے نبی رحمت لے کے آئے نے، میرا محمد رحمت بن کے آیا ہے۔ سارے نبی محدود زمانہ لے کے آئے نے، میرا محمد لا محدود زمانہ لے کے آیا ہے۔ فرمایا میں اعلان کرانگا الحمدللہ رب العالمین۔ جدو سونے دیواری آئے گی میں اعلان کرانگا وما ارسلناک الا رحمت للعالمین۔ کوئی بستی دا نبی بن کے آیا پر او بھی سچ بن کے آیا، کوئی قبیلے دا نبی بن کے آیا، کوئی ایک صوبے دا نبی بن کے آیا، کوئی ایک ملک دا نبی بن کے آیا۔ جدو میرے محبوب آمنہ دے لال دیواری آئی ہے، محبوب رب ذوالجلال دیواری آئی ہے، صاحب شرف و کمال دیواری آئی ہے۔ اللہ فرماندہ سونیا میں تینوں ساری کائنات واسطے نبی بنا کے بھیجے آئے، جتوں تک میری خدائی دا ڈنکا بجے گا اتوں تک تیری مصطفیٰ دا ڈنکا بجے گا۔ لوکی تینوں ویکھ کے آکھنگے عرش سے تا فرش ہیں یہ سب زمانے آپ کے۔ عرش سے یا اللہ جڑا اچھی سبحان اللہ کے حضرات خوابج حضور دا دیدار ہو جائے۔ عرش سے تا فرش ہیں یہ سب زمانے آپ کے، پڑھو سارے عرش سے تا فرش ہیں یہ سب زمانے آپ کے۔ اللہ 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 سینے جو آواز آئے یار اللہ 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 مکان تک ہے آنے جانے آپ کے۔ اللہ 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 مکان تک ہے آنے جانے آپ کے۔ ایک طرف صدیق اکبر ایک طرف روح الامین، ایک طرف صدیق اکبر ایک طرف روح الامین۔ ہم سفر کیا کیا بنائے ہیں خدا نے آپ کے، ہم سفر کیا کیا بنائے ہیں خدا نے آپ کے۔ عرش سے تا فرش ہیں یہ سب زمانے آپ کے۔ جتوں تک لا الہ الا اللہ دا پرچار اتوں تک محمد الرسول اللہ دا پرچار، جتوں تک رب دی ربوبیت دا ڈنکا اتوں تک میرے محمد دی نبوت دا ڈنکا۔ اللہ فرماندہ ہے سونے ہن قیامت آ سکدی ہے، کوئی نواں نبی نہیں آ سکدا۔ میں تیری عظمت مکمل کر دیتی ہے، میں نبوت دے دروازے بند کر دیتے نے۔ ہن تیرا ہی رواج چلے گا، ہن تیری ہی عظمت چلے گی، ہن تیری ہی بلندی چلے گی، ہن تیرا ہی حسن چلے گا، ہن تیری ہی اطاعت چلے گی، ہن تیری ہی سنت دا ڈنکا بجے گا۔ لوکی مسیح تے قدم رکھن گے تے تیری سنت یاد آ جائے گی، لوکی وضو کرنگے تیرا طریقہ یاد آ جائے گا، لوکی مسیح تے آ کے سفج کھڑے ہونگے تیرا طریقہ یاد آ جائے گا، لوکی رکوع کرنگے تیرا طریقہ یاد آ جائے گا، لوکی سجدہ کرنگے تیرا طریقہ یاد آ جائے گا، لوکی نکاح کرنگے تیرا طریقہ یاد آ جائے گا، لوکی جنازہ پڑھنگے تیرا طریقہ یاد آ جائے گا، لوکی مردہ دفن کرنگے تے تیرا طریقہ یاد آ جائے گا۔ اے میرے سونیا لوکی
لوکی بستر تے سر رکھ کے سون دی تیاری کرنگے تے تیرا طریقہ یاد آ جائے گا لوکی بیدار ہونگے تیرا طریقہ یاد آ جائے گا لوکی اذان پڑھنگے تیرا طریقہ یاد آ جائے گا خلوت وچ بھی تیری سنت جلوت وچ بھی تیری سنت دکھ وچ بھی تیری سنت سکھ وچ بھی تیری سنت بولو اہل سنت او بولو یار دکھ وچ بھی تیری سنت سکھ وچ بھی تیری سنت بر آقا تھر آدمی ایک کوئی گل کرے گا سونیا تیرے نال جدو دی لائیے تے تیرے تو سونا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو اچھا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو سچا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو سچا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو حسین سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو محجبین سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو سخی سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو بڑا صداقت والا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو بڑا عدالت والا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو بڑا سخاوت والا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو بڑا شجاعت والا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو بڑا دیانت والا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو بڑا امانت والا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو بڑا فصاحت والا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو بڑا بلاغت والا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو بڑا نبوت دے تاج والا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو بڑا عرشاں دے معراج والا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو بڑا خلقن عظیم دے مزاج والا سنو نظر ہی کوئی نہیں آیا تیرے تو بڑا ربیع الاول دے میلاد والا سنو نظر ہی کوئی نہیں آیا اسی تے تیرے والا تک کئی کوئی گل کرنے ہیں تو سونا آواز نہیں آئی تو میں تقریر چھڑ دینے جے اے تو آپ بھی سونا خدا نام بھی سونا پیا دل دی تار ہلاوے عاشق دے لب جبیاں پاول جدو نام زبان تے آوے سونیا جنہیں 1,24,000 کم و بیش نبیان دی شان ویکھنی ہوئے ادھر ادھر نہ جائے کلے محمد دی زیارت کر لے حضرت آدم دی انابت مصطفیٰ وچ نظر آئے گی حضرت شیش دی معرفت مصطفیٰ وچ نظر آئے گی حضرت نوح دا جوش تبلیغ مصطفیٰ وچ نظر آئے گا حضرت ابراہیم دا ولولائے توحید مصطفیٰ وچ نظر آئے گا حضرت اسماعیل دا اشار مصطفیٰ وچ نظر آئے گا حضرت اسحاق دا پیار مصطفیٰ وچ نظر آئے گا حضرت یعقوب دی گریہ داری مصطفیٰ وچ نظر آئے گی حضرت یوسف دا حسن مصطفیٰ وچ نظر آئے گا حضرت لوط دی حکمت مصطفیٰ وچ نظر آئے گی حضرت ایوب دا صبر مصطفیٰ وچ نظر آئے گا حضرت یونس دی وقار مصطفیٰ وچ نظر آئے گی حضرت دانیال دی محبت مصطفیٰ وچ نظر آئے گی حضرت داود دی سونی آواز سونے مصطفیٰ وچ نظر آئے گی حضرت سلیمان دا اچھا بخت محمد مصطفیٰ وچ نظر آئے گا حضرت یوشع دا جہاد کملی والے وچ نظر آئے گا حضرت موسیٰ دا جلال کملی والے وچ نظر آئے گا حضرت ہارون دا جمال کملی والے وچ نظر آئے گا حضرت عیسیٰ دا زہد و تقوی کملی والے وچ نظر آئے گا عرشیاں تے فرشیاں دے سارے کمال محمد وچ نظر آنگے تیری صورت تیری سیرت تیرا اٹھنا تیرا بیٹھنا تیرا کھانا تیرا پینا تیری خوشی تیری غمی تیرا ویکھنا تیرا سننا تیرا سوچنا تیرا مکہ تیرا مدینہ تیرا ابو بکر تیرا عمر تیرا عثمان تیرا علی تیرا طلحہ تیرا زبیر تیرا سعد تیرا سعید تیرا حسن تیرا حسین تیرا
حسن، تیرا حسین، تیرا امیر شام، تیرا ابو سفیان، تیرے مکے والے یار تے مدینے والے یار، تیرا بدر تے تیرا احد تے تیرا منبر تے تیری مسجد تے تیرا مصلی تے تیرا حجرہ تے جڑے حجرے دی جڑی مالک اماں میرے سونیاں جڑی جڑی عورت تیرے نکاح وچ آئے گی اس عورت ورگی کائنات تے عورت کوئی نہیں ہونی، مومنہ دی ماں بنے گی، حلالیاں دی ماں بنے گی۔ میرے سونیاں تیریاں بیٹیاں تو آلہ کسے دیاں بیٹیاں نہیں، تیری آل تو آلہ کسے دی آل نہیں، تیری صورت تک کے دیوانہ بول کے کہے گا رہی تو جگ دے وچ قائم رسالت کملی والے دی۔ یقین جانو پوچھ لو حافظ صاحب نو، میں انہوں کیا سی بھی نعت خان رہن دیا جائے، کیوں جی کیا سی نا انہاں کے جی چھوٹے رہن دینے ہیں وڈے صدلے نے۔ تو دیکھو نا جی نعت خان بھی میرے ہوندے ہیں تو میں نے تو اتنا پتا ہے بھی 4 نعت خانہ پڑھے آئے، پتہ نہیں یہ 4 دا جملہ ہی کوئی ایڈا عجیب ہے۔ رہی تو جگ دے وچ قائم رسالت کملی والے دی، خدا دی اطاعت ہے اطاعت کملی والے دی، خدا دی اطاعت ہے اطاعت کملی والے دی، کٹن راتا مسلے تے کھلتیاں پیر سج جاندے، کٹن راتا مسلے تے کھلتیاں پیر سج جاندے۔ توجہ رہے کتے خوہ لیا عبادت نوی چمکا گئی، عبادت کملی والے دی، عبادت نوی چمکا گئی، عبادت کملی والے دی۔ سبحان اللہ دی چھالا وے ایسا شیر پڑھا تھکاوٹ دور ہو جائے۔ اے کھڑے ساتھی تو لے کے اس میری جان شدادے تو لے کے آخری بندے تک یہ شیر پسند نہ ہوئے تو تسی کہنا مولوی صاحب بس کرو۔ تیرے دربار عالی وچ تیرے بندے دعا منگ دے، تیرے دربار عالی وچ تیرے بندے دعا منگ دے، کیڑی کرا دے خواب وچ مولا زیارت کملی والے دی، کرا دے خواب وچ مولا زیارت پڑھو سارے، کرا دے خواب وچ مولا کرا دے نہیں یہ دعا پسند ہے نا تو ذرا آواز میرے تک پہنچے، کرا